خاندان پاک دی عظمت تے سونی صلوات بیمار مومنین مومنات دی صحت واسطے کریم کربلا دی ذات باواز بلند صلوات خوشنودی امام زمانہ بادشاہ بلند تر صلوات عشرہ محرم الحرام دی قبولیت واسطے جتنے بیٹھے ہو سارے بندے باواز بلند صلوات پڑھو اللہم دعا واسطے حکم ہے برائے بلندی درجات حاجی نور محمد نمبردار صاحب، میاں شیر عالم بٹی نمبردار صاحب، میاں ناصر علی خان نمبردار اور اس خاندان دے جتنے افراد دنیا تو ٹر گئے نے، تسی جتنے آئے بیٹھے ہو تھوڑے مرحومین اور جتنے ملت دے شہداء اس دنیا تو ٹر گئے نے، انہاں دے بلندی درجات واسطے ایک سارے سورہ فاتحہ تلاوت فرماؤ۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجا آل محمد بانیان عشرہ محرم الحرام انہ دے مرحومین دی بلندی درجات واسطے سارے بندے باواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اچھا نام چاہو خالق اکبر دا نام بہت بلند ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن تھے لعنت، اہل بیت دشمن تھے لعنت، دعا جہانہ دی پاک سین دے دشمن تھے لعنت۔ مجلس پاک دی قبولیت واسطے سارے بندے باواز بلند صلوات پڑھو اللہ۔ اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین صلوات شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین
نبی دی ذات صلوات وصلاة وسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولید ذات صلوات مہربانی وصلاة والسلام علی حسین غریب شہید لطشان بیرز کربلا لوگو کفن کوئی نہیں ملے کفن زہرا دلالو کس نو کفن نہیں ملیا جس دے نانے پاک نو اللہ آکھیا سمیت جتی دے میرے عرش تے اون دی لاش پورے 3 دن دھوپ تے رول دی اللہ زے کالا وقت ودائے من الخیام یا آسے پاسے نہ ویکھی عشق دی تارے نہ ترٹے شیعہ سنیوں کو بڑا وڈا غریب زہرا دلال اگر کھنے پٹیاں لے اجازت دے ہو تے میں غریب دی غربت دا ایک جملہ سناما سارے ہیں اللہ زی جسم ہو اور یانون جیندے تن دے کپڑے لٹے گئے ہائے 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 اللہ دے غسل ہو دما ہو جیندے جسم دا خون اس دا غسل بنے اللہ دے اسیرون فی الکوفت و شام کھنے بٹیاں لیا جیندیاں بیڑی رول گئی شالا بسے ٹورے آئے وطن تو نال بیراوان دے دارین دا پاک نوابے ٹورے حسان دے جاتے اون دے امڑے سفر کو سمیج سواب میں پیادہ لک لک رو دائے ہائے وہ بھیڑی تو تے شبیر دی پکاڑ رکابے غازی آدھائے آج 15 دن دا علی اصغر ہے اوکی میں کرسیا سفار ربا اللہ بس میں لکھوارانا میری جو ڈیوٹی ہے 100 بار میں پیادہ لک لک رو دائے ہائے وہ بھیڑی تو تے شبیر دی پکاڑ رکابے غازی آدھائے آج 15 دن دا علی اصغر ہے اوکی میں کرسیا سفار ربا شاللہ بسو رومن دے دینان رومن دیاں راتان
جڑا بندہ اجے تک عبادت نہیں کر سکیا ویکھو میرے پاس سے کون ٹرے آئے تے بھائی جان کیڑے ویلے ٹرے آئے ٹرے آئے او ویلے جڈا پکھیاں دی تھی ویندی بند پرواز او ودا آپ کریں دے رو رو کے ہر گھر دے بند درواز سیدہ دائے ہون ٹور ماما لاڈی لہ گیا ہے ہو بھی فضل دی مار دراز او میں کو پڑھن نہیں دے دے مغرب دے وانج پڑھ سو بہر نماز اللہ اپنے گاما وچ کدی نہ روے میں تا نوکر کھلوتا میں تے آدھا کو بندہ ہوئے جڑا دو ہنجو آ جاون تیری میری نجات وسیلہ بن جاوے 28 رجبے ڈل دی ڈیگرے کھنا بٹیاں لیو کو بڑا وڈا غیرت مند پتر بہادر علی دا جندہ نام حنفیہ کس سنے ہمیں کہ پیانا جڑے ویلے جناب حنفیانو پتہ لگے چاچا جی جو زہرا دلال مدینے وچوں پیا ٹر دے میرے مولا حنفیہ امام حسین بادشاہ دے کولا کے دو زانوں مٹی تے بے کے ہاتھ بان کے آدھنے کیوں چپ کر کے پیا وطن چھوڑے او سرمایہ کل شرفادہ او تیرے بعد مدینہ اجڑ ویسی مجموعہ شرم و حیات حنفی آدر تیری تانگ تے ہاشمی زندہ او میں ہورتا کچھ نہیں آدھا او ناگھن وانج بھیڑی نال اپنے پاند یا کھائے شام دے اللہ وسو میں وکرنا کیوں چپ کر کے پیا وطن چھوڑے او سرمایہ کل شرفادہ او تیرے بعد مدینہ اجڑ ویسی مجموعہ شرم و حیات سیدہ دے تیری تاگ تے ہاشمی زندہ او میں ہورتا کچھ نہیں آدھا او ناگھن وانج بھیڑی نال اپنے پاند یا کھائے شام دے نسلان دی خیر ہو بڑی سونی مکانے چھوٹے چھوٹے بچے رو رہے انہوں بھی علی دیاں دی تیاری دا بڑا درد انہوں میں پتہ ہے او دیاں مدینے میں جو پیا ٹر دیاں نے جنہ دے سکے پیونوں پتہ کوئی نہیں بھیڑا دے قد کتنے میریاں دیاں دے قد کتنے جے جدو عبادت شروع ہو جاوے بھائی ارباب میں کوشش کردہ رہنا جو مصائب دا سامان بنا کے نہ دیا جھولیاں تک پہنچاؤں 28 رجبے ڈل دی ڈیگرے کوئی بڑی وڈی وفادار علمہ والے دی ماں کس سنے میں کہ پیانا ہر بندے تھے نہیں نا میری گل سنی پتر چار نے مگر لقب پترہ والی ماں 28 رجبے ڈل دی ڈیگرے جڑے ویلے دروازے تے ویکھے تے 3 محمل نظر آئے ٹر دی مولا غازی عباس دی ماں حسین دے گولا کے رو کیا دی حسین میں نو ڈسائے کہندہ محمل سیدہ دے اممہ پہلا معامل میری بین زینب دا معامل دوجہ معامل میری بین کلثوم دا معامل تریجہ معامل میری بین تھوڑی دھی رقیہ دا معامل چاچا جی جلدی بہت ویکھو میرے پاسے جیڑے ویلے حسین نے 3 بھیڑاں دے نام چاہے نا
ہاتھ بہادر دی ماں نے زمین تمار کے رو رو کیا دیے کائنات تو سونا وسدا او کیتی ویدائے بند دروازے او بنی ہاشم دے شہبازان دی چاکیتیا بند پرواز بی بی آدیے محمل نہیں او تڑیا بھیڑی دے او مخدوم گرے بنوازے او اے امال بنین دے پتران دے پیویندن نال جنا آواز آیا اے تیڑیاں بھیڑا دے محمل نہیں یہ بطول دے پتران دے میت مالک توڑیاں نسلان دے کرم فرماوے بڑی سونی مکانے شال اپنے گاما وچ کدی نہ روو جد روو بی بی دے پتران لو روون دے دینا نہ روون دیا راتاں اگر بھائی رباب اگر میں اے بند نہ پڑھا تے میری مجلس ادھوری رہ جاندی ہے جڑیاں پردے چ میریاں ماما بیڑا بیٹھیاں نے انہاں دے حصے دا وینڈ کرا لگا کھڑ پتن تے ماریا ساڑھ سگرا ہائے تا ہر بندہ کر سکتا ہے او میں کافلے تو رہ گئیاں او ذرا روک ملائی بیڑے نو تیری منت کریں دے بی بی آدھی ہے میرا کوئی نہیں رہ گیا وطن اٹھے اللہ مانا اوئی پور دی میں لگ دیا او جیڑا میں نو مل کے نہیں ٹریا میں یوں دے پیو دی آواز آیا میں کلی رہ گیا میرے برا ٹر گئے اسلام دی خیر ہوئے میں لکوارانا کھڑ پتن تے ماریا ساڑھ سگرا او میں کافلے تو رہ گئیاں او ذرا روک ملائی بیڑے نو تیری منت کرے بیٹھے ہو روانہ لے بی بی آدھی ہے میرا کوئی نہیں رہ گیا وطن اٹھے اوئی پور دی میں لگ دیا او جیڑا میں نو مل کے نہیں ٹریا میں یوں دے پیو دی اسلام دی خیر ہوئے روان والے اندے گھر آباد ہوئے میں لکھوارا نام میں جو نوکر کھلوتا میں جو نوکر کھلوتا کھڑا پتن تے ماریا ساڑھ سگرا او میں کافلے تو رہ گئیاں او ذرا روک ملائی بیڑے نو تیری منت کریں دی بی بی آدھی ہے میرا کوئی نہیں رہ گیا او میرا کوئی نہیں رہ گیا وطن اٹھے اوئی پور دی میں لگ دیا او جیڑا میں نو مل کے نہیں ٹریا میں یوں دے پیو دی نسلان دی خیر نسلان دی خیر ہوئے بڑا سونا تو سا سماعت فرمائے ممبر دی عظمت دی قسمیں مدینے آلیاں نے حسین کولو دھکو دھک مدینہ چھڑوا چھوڑا آج دی مجلس پاک میں ماں بھینا دے حصے دی بچھوڑے دی مجلس پڑھنا چاہنا بڑا تو سارو رہے امام حسین بادشاہ ایک پاور دا نام ہے قانون دا نام ہے امام حسین بادشاہ دربار ولید چ واپس آیا ہے
بھائی ارباب عشق دی تارے نہ ترٹے ایڈا سونا جو رو رہے نے رومن دے تے دینن تے ممبر دی عظمت دے قسم ہے میں قسم جا کے ممبر تے آکھنا تیرا ہنجو اجے چنگی طرح آکھی چو باہر نہیں آندہ جو جنت جو رومال لے کے آ جاندیا حسین دی ماں متے اپنے ہنجو نو عام نہ سمجھی اس دی قیمت دا پتہ قبر اچھ لگنا ہے جدو نکیرین آئے نا سوال و جواب واسطے ایک بغیر سر دے لاش اٹھ سی آواز ہے کہ خبردار اے میرے پتران رو دا رہے اے میریاں بھینا دے برکیاں رو دا رہے اس نو سوال جواب نہ پوچھا ہے اے تیرے ہنجو ضائع بیکار نہیں اے بچے نو چپ کراؤ بھائی اے سارے رومال چ رکھ کے نا حسین دی ماں تیرے ہنجو تے حسین دی قبر تے لے جان دیئے تے رو کیا دیئے حسین میں تیرے زخمہ دا علاج لے آیا اے تیرے آنسو حسین دے زخمہ دا مرہم بڑھ دینے پوچھو سوال کرو عامر عباس اے ہنجوانال حسین دے سارے زخم مٹ جان دینے نہیں میں نو ممبر دی قسم ہے دو زخم نہیں مٹ دے ایک سکینہ دے تماچیاں دا زخم ایک جوان دے پتر چو برچی دا زخم یہ دو زخم مل دے نہیں دربار ولید چو واپس آیا تیرا میرا مولا حسین انہوں 18 بھیراوان دی بھینوں اجازت ملی ہے جناب عبداللہ کو لوں تے امام حسین بادشاہ فرمایا عباس کاغذ قلم دوات لے آؤ کیڑا بندہ جڑے نہ دی غربت تے نہ روے آج دی مجلس پاک میں بڑی منظوری والی مجلس پڑھنا چاہنا عباس نے کاغذ قلم دوات چاہیا شبیر فرمایا عباس دوسری روٹین اتے لکھیا نصر من اللہ و فتح قریب جڑے ویلے شبیر پڑھیا نا رو کے فرماما لگی عباس اے عبارت کٹ چھوڑ اس دی جگہ تے لکھ قالو انا للہ و انا الیہ راجعون مرحبا انشاءاللہ پترہ دے کس دکھ نہ رو آج دی مجلس بڑی معجزے والی ہے اپنی اپنی جھولیاں کوئی دوا لے کے بویا جے مالک بھائی ارباب دی والدہ گرامی نو صحت تندرستی عطا فرما جتنی ماما بہنا بیمار نے اس وچھوڑے والی ملکہ بیمار سگر آدھی بیماری دا واسطہ میرا مالک جتنی ماما بہنا بیمار نے صحت کلی عطا فرما عباس لکھیا ہے عباس اگر مولا جدوں بابا علی جاندے ہیں جنگ دے او تا ایو عبارت لکھ دیا ہے اس ویلے شبیر فرمایا میں لڑن نہیں پیا ویندا جڑے لڑن جاندے نا او نال کوئی دھیاں نو نال لے کے جاندے میں اللہ دا دین بچاون وینا پیا ویکسو میرے پاس نیاز حسین عباس لکھے آئے انا للہ و انا الیہ راجعون ہون سر چاہوے آجے شبیر فرمایا اس تے تھلے لکھ زینب بنت علی اسیر عائشہ ہائے کر چھوڑی ہائے کر کے رونا تیرے میرے صادق امام دی سنت آئی جیڑے ویلے زینب دا نام آکھے نا شبیر ویکھو میرے پاسے چاچا جی مہربانی آسے پاسے نہ ویکھیا جی یہ بڑی عظیم عبادت ہے جڑے ویلے آکھے نا لکھ زینب بنت علی اسیر شام ہاتھ جوڑ کے آدھا مولا میں اپنی آقا زادی دا نام لکھا فرمایا جی میں آکھنا او لکھ ہون ویکھیا جی عباس نے ایویں ہاتھ اکھاں تے رکھے تے کاغذ تے زے کدرے لکھیے یہ کدرے لکھیے نون کدرے لکھیے تے بے کدرے لکھیے اور جڑا بندہ آندہ ہے میں مجلساں جانا تیاری دی مجلس ذاکر پڑھیا تے میں نو رومن نہیں آیا جڑے ویلے حسین نے زینب دے نام دی ترتیب ویکھیے نا زے کدرے لکھیا ہویا یہ کدرے نون کدرے بے کدرے اویں عباس دے گالے جبائیں پا کے حسین فرمایا عباس جی میں زینب دے نام وکھرے وکھرے لکھے نے ایویں میری بھین کدی اس بازار بلنا ہے کدی اس بازار بلنا ہے مرحبا مرحبا چلا پترہ دے کسے دو کھچنا رو آج دی مجلس بڑی منظوری والی مجلس ہے کدی اس بازار رولنا ہے کدی اس بازار رولنا ہے نام لکھیا گیا تھلے لکھ ام کلثوم بنت علی اسیر شام عباس نے لکھیا ہے مالک درجات بلند کرن خادم چچا کٹھتی آلے
انہاں دا جملہ جنہاں بزرگاں سنے مالک اس جملے دا ثواب انہاں دی روح نو پہنچے انہاں فرمایا جیڑے ویلے آخر تے آکھے نا لکھ رقیہ بنت علی اسیرہ شام عباس نے جلدی نال بھین دا نام لکھ کے نا کاغذ قلم زمین تے رکھ کے ہاتھ جوڑ کے آدھا مولا اگر کنیز دے جاون نال مقصد پورا ہو جاوی تے اتلے دوویں نام مٹا نہ چھوڑا ایک شام دیا قید آواز تے کنیز کافی ہے او شام جو پتھر جل مرحبا مرحبا شالا پترہ دے کسے تو ایڈا سونا رو رہے نو مالک اپنے گمہ میں کدی نہ رہو اپنے گمہ میں مالک تھونو کدی نہ رواوے لکھیا گیا لکھ میری دھیاں دے نام لکھے گئے پترہ دے نام لکھے گئے عباس مولا ہاتھ جوڑ کے آدھے مولا ایک نام پہ رہندا ہے سمجھ گئے ہو نا سارے ماما بھینا ہی سمجھ گئی یعنی مولا ایک نام پہ رہندا ہے سگرا دا نام ہی کوئی نہیں لکھیا اس ویلے شبیر رو کے آدھے نے او میری ماں دی شکل آلیے میں نہیں چاہتا تھا دوجی واری میری ماں دی شکل بازارہ تے دربارہ چلن لے مرحبا مرحبا چھل آ گئی یہ روڑ دی کیا بات ہے تھوڑے سوڑن دی میں نہیں چاہتا میری ماں دی شکل آلی دوجی واری بازارہ تے دربارہ چلن لے فرمایا عباس تو فرشت تیار کر تے میں اپنے صحابہ نو ملا تے نالے قافلے نو ترتیب دے ہون ویک سو میرے پاسے امام حسین بادشاہ قانون ہے امام حسین بادشاہ شریعت ہے امام حسین بادشاہ روز جزا دا مالک ہے مولا وطن چھوڑن تو پہلے نا بھائی رباب اپنے زر خرید غلام آزاد کی تھے نے زر خرید کنیزہ آزاد کی تھی نے حتیٰ کہ مولا حسین نے اپنے گھر دے پالتو جانور بھی آزاد کی تھے نے جیڑے ویلے مولا کبوترہ نو آزاد کیتا ہے نا تے ممبر دی قسم کبوتر وات امام حسین بادشاہ دے اتے آندے ہیں اس ویلے زہرہ دلال رو کے آدھا ہے کبوتروں میرے نال وعدہ کرو جدہ 10 محرم میں زین تو لما او تسی اوتھے آ جاوے مرحبا انشاءاللہ پترہ دے کسے دو کھچنا رو ایک بچپن دا ساتھی ہے مولا حسین دا جن دا نام ہے ابو الحارث شیر جیڑے ویلے شیر نو آکھے نا میں شبانی شریعت دا پترہ ہو سکتا ہے کو میرے نال مدینے وچوں میرے نال آوے تے تینوں لوگاں سمجھے آئے جنگل دا درندہ میں نو پتہ ہے نا تیرا مقام کیا ہے تو ٹر جا میں تینوں آج تو بعد آزاد کرے نا بڑیاں ٹکرہ مار دائے مولا دے قدمہ مولا میں تینوں چھوڑ کے نہیں جانا اس ویلے آدھا مولا پھر میری ایک ڈیوٹی کوئی لاؤ میرے ذمہ کوئی ڈیوٹی لاؤ اس ویلے پتہ ہے زہرہ دلال نے شیر دے سر تے ہاتھ لا کے آدھا جدو 11 دی رات میری دی سکینہ صد مارے ضرور لگا ہوئے مرحبا مرحبا بھائی کھڑیا کر کے رو بڑھالا تینوں کیڑی دوا دے ماں مرحبا واپس آیا میرا مولا حسین عباس تے کول آ کے آدھے نے عباس کیا سارا قافلہ تیار ہے رو کے آدھے نے نہیں مولا جس قافلے نال کوئی نہیں نہ منجنا سگرا سب تو پہلے مامل تے سوار ہو گئی ہے آج دی مجلس میں آکھے نا ماما بھینا واسطے پڑھنا چاہنا سگرا سب تو پہلے مامل تے سوار ہو گئی ہے اس ویلے زہرہ دلال دی آواز آن دی عباس جلدی کر سگران مامل تو لہائس نال کوئی نہیں منجنا اس ویلے عباس تے ہاتھ جڑ گئے تے رو کیا دا مولا میں کو تھوڑے بال روامن والا میں تے تھوڑے بال کھڈامن والا ایک کام کرے تا حصے دا ویر اکبر کرے ایک کام کرو تو تسا آپ کرو بلایا اکبر نو اکبر ونج بھین نو محمل تو لہا کیڑا بندہ ہے جڑا آج دی مجلس پاکچ وین کر کے نہ روے آیا میرا مولا اکبر فرمایا اکبر ونج بھین نو محمل تو لہا اس ویلے رو کے آدھا مولا بابا بھین بھی میرے حصے دی ہوئے تے اس نو میں اکھا تھلے لہیا اکبر رونا شروع کیتا ہے فرمایا نہیں وانج بھین نو معمول تو لہا ایک بند پرانا یاد آگے اگر رونے تے دل آئی اکبر پیو دے قدمہ تے اطلاع کیا دا میرے کافلے دا سالار جیویں شالا ہو بھی وقت زیادہ ہائے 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 ایک منت عرض کریں دا ہاں ایمیں دل اکبر دا آدھا اکبر پیو دے پیرا تے ہاتھ لا کے دا مولا تیریاں تریوے بھینی پیاں نال ویندیاں
تے قصور کیڑا ہے سغرا دا میں آدھا ہاں نہ توڑو ہاں اج سانگا بھیڑ میرا مرحبا شالا پترا دے کسے دھوکے چ نہ رو شالا اولاد دے کسے دھوکے چ نہ رو بس جوانو ونج بھین نو محمل تو لہا ٹرے آئی اکبر چپ کر کے بھین دے محمل نال متھا مار کے رونا شروع کیتا ہے کیڑی بھین ہے ماما بھینا جان دیا نے کوئی بھی بھین بیراد رونا پسند نہیں اس نو آندہ جڑے ویلے ویکھے نا اکبر محمد لال متھا مار کے رونا پہ شروع کر دائے اس ویلے رونی ہے تے رو کے آدھیے نہ رو اکبر میں لے آسان جے تیری اے منشائے مرحبا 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 نہ رو اکبر میں لے آسان جے تیری اے منشائے پرویرن ویکھتا سہی این کافلے وچ ہر بھیڑ دے نال بیرا مرحبا شالا پترہ دے کسے دو کھچنا رو گا شالا کسے دو کھچنا رو گا لے پئیے میری پاک سین کتھے آئیے جتھے جناب رباب چاند دینہ دا علی اصغر نو ہتھاں تے چایا ہویا ہے سکینہ نو انگل نہ لایا ہویا ہے فرمایا عباس سغرا محمل تو لے پئیے ہون کیا سارا کافلہ تیار ہے اس ویلے عباس رو کیا دینے نہیں مولا اجے تک تے سین رباب بھی باہر کوئی نہیں آئے میرا مولا حسین ڈٹھا کیا ہے جناب رباب نے چند دینہ دے علی اصغر نو ہتھاں تے چایا ہویا ہے 3.5 سالاں دی معصومہ نو انگل نہ لایا ہویا ہے اس ویلے زہرہ دا لال ویک کے رو بھی پیا ہے شریفوں آکھیا میں نو پتہ ہے میں بانی شریعت دا پتر ہاں انہاں دینہ جو کسے غریب تو غریب گھر دی نو دی باہر نہیں آتی اگر سفران دی تکلیف برداشت نہ کر سکتی ہوں میں تے وطن تے ریپوں میں غریب دا کوئی شکوہ نہیں سن سو جملہ اس ویلے جناب رباب دی آواز اندی زہرہ دلال تانے نہ دے میں کوئی زینب نہ لو چنگیاں او بیبیاں پیا ڈر دیاں نے جنہ دے سکے ویرانو پتہ کوئی نہیں ساڑیاں بیڑا دے قد کتنے پھر اجے تک باہر کیوں نہیں آئے اس ویلے رو کیا دی میں سنے تیرے پیو مظلوم دی آمد تے علی دی آمد تے کعبے دا نواں دروازہ بنیا ہا اور رو کیا دی جہاں کمرے چو نواں دروازہ بنا دیو یا بروہاں چو دی سگران اٹھا لو آج میں ویسا جاگ سی نا آج میری سکی ماں ہو گیا میں نو چھوڑ کے نہ ٹرے ہا اس ویلے زہرہ دلال چاچے جی آکھیا رباب میں انتظام کرے نا میں سغرا نال کوئی کرنا گلاں جیڑے ویلے سغرا میری گلاں چ مشغول ہو گئی میں تینوں ہاتھ دا اشارہ کرساں تو سغرا دے پیچھے گزر جائیں ٹر دے میرے مولا حسین اوتھے آئے نے جتھے سائن سغرا زمین تے بے کے لیکا پہ مار دی آئی پہلا وین کر کے آدھے سغرا بی بی آدھے جیو سکینہ دا بابا ہون شرم کر کے نہ روئیں ماں تم تیرے مذہب وچ جائز ہے سیدہ دائے سغرا بی بی آدھی جیا کبرا دا بابا سیدہ دائے ہون اپنا نام چیسیا سیدہ دائے سغرا بی بی آدھی جیا سجاد دا بابا مرحبا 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 سیدہ دائے سغرا بی بی آدھی جیا اکبر تے اصغر دا بابا سید سمجھے جو ہونا اپنا نام ضرور جیسیا سیدہ دائے سغرا بی بی آدھی جیا زینب دویر اللمان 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 سیدہ دائے سغرا بی بی آدھی جیو کلثوم دویر سیدہ دائے میرا بچہ میں سکینہ دائے بابا میں کبرا دائے بابا میں سجاد دائے بابا میرا بچہ میں تیرا کچھ نہیں لگدا اچھا وین کر کے آدھی بابا پیاریاں دیا ہوا نے جڑیا نال گے دے ویلا او میں بھی تیری پیاری دی ہوا میں نے چھوڑ مرحبا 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 بائی کھلیے کر کے رونا لا رو رو کیا دی بابا تو سٹر ونجنا ہے میں ٹکرا مار مار کے مر ونجنا ہے
مالک توڑی نسلہ دے کرم فرماؤ بابا اگر تو سا ٹر گئے میں ٹکرا مار مار کے مر ونجنا ہے ہون موہر آلا وین سنا ہونا چاہنا بابا اگر میں مر گئی تا 4 سجن میری لاش تے نہ آون سیدہ دائی سغرا ڈسا کیڑا کیڑا سجن آوے پہلا وین کر کے آدھے بابا پہلا سجن او نہ آوے جس میرا فرشتے چ نام نہیں لکھے ہائے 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 بابا دوجا سجن او نہ آوے جس میری سفارش لے گئی حصے دا اکبر بھی میری لاش دے نہ آوے ہن او وین سنانا چاہنا جس تے علی دیاں دیاں دی مہر لگی ہوئی ہے منبر دی عظمت دی قسم ہے میرا بھائی حسین سمجھے جو سغرا میری گلہ چ مشغول ہو گئی ہے میری سیر رباب نو ہاتھ دا اشارہ کر کے آدھا ہے تو سغرا دے پچھو گزر جا سیدہ دے میرا بچہ تریجا سجن کون آوے اچھا وین کر کے آدھے بابا جیڑی میری پچھو پئی گزر دی اللہ مار بابا کھلیے کر کے روان آلا بابا جیڑی میری پچھو پئی گزر دی ہے یو بھی میری لاش دینا ہوئے او میں سمجھ گئی آج میری سکی ماں ہوئے او میں نو چھوڑ کے مرحبا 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 شالا پترہ نے کسے تو کچھ نہ رو میں لکھوارانا میں لکھوارانا میں لکھوارانا میرے مولا سمجھے آئے جو گلہ چ مشغول ہو گئی ہے رباب تو سغرا دے پچھو گزر جا اچھا وین کر کے آدھے بابا تریجا سجن جڑا میرا پچھو پہ گزر او بھی میری لاش تے نہ آوے سیدہ نے میرا بچہ چوتھے سجن دا نام ڈسا اگر جگر قابو کرے میں چوتھے سجن دا نام ڈسے نا سیدہ نے میرا بچہ چوتھے سجن دا نام ڈسا اچھا وین کر کے آدھے بابا ٹور ونج پیڑی انتظار پیا کر اللہ مان بابا ٹور ونج پیڑی انتظار پیا کر دیانے سیدہ دے نہیں اللہ دے نات چوتھے سجن دا نام ڈسا ایک پاس مو کر کے آدھے بابا اگر تو سا محسوس نہ کرو تا تو صحیح میری لاش دینا آوے سیدہ دے کوئی آوے نہ آوے میں نہیں آخدا او پیو وعدہ پیا کرے دائی میں جیندہ ولنا کوئی آواز آندہ یہ کیوں نہیں آدھا میں یتیم کر کے چھوڑے مرحبا مرحبا شالا پترہ نے کسے دو کھچنا رو آدھیے بابا تو سا ٹور ونجنا ہے میں ٹکرا مار مار کے مر ونجنا ہے بابا میرے حصے دیویر نو اکبر نو آکھو میں نو آکھ ایک واری ضرور ملے مہر آلا وینے کوئی مشکل دوائی تا ذہنے چ رکھ لوے میں نو منبر دی عظمت دی قسم ہے جیویں جیویں اکبر نیڑے آندہ گیا ہے نکے نکے ہتھا نال مٹی کٹھی کرنے شروع کیتی ہے اکبر دی آواز آندھی آیا جو کھلوتا مل دی کیوں نہیں اور رنیت رو رو کے آدھیے جے نہیں گھن ویندہ ایتھے لا پیرے ودی چومکے وکا تنی بھیسا جے جر تیرے مجبور کی تاوا جھٹ رو کے چپ کر ویسا اور رنیت رو رو کے آدھیے تیریاں تلیاں سمیج اور رسول دیا میں ول ول با سے دے سا تمہیں جیندہ ہویا میں بھی جیندی ہوئی تے کو شگن دا سہرہ مالک توڑیے نسلہ دے کرم فرماوے باوہ کھلیاں کر کے روانا لا کنجوسی نہ کرا ماما بھیڑا واسطے ایک وین کر جاوا او منبر دی عظمت کا سمے اکبر رونا شروع کیتا ہے سگرا بھیڑا دی گردن چ گل پائی پائیاں نے رو رو کے آدھیے یوسف شبیر تے زینب دا کول کافل دے تسکینے تیرے آکھن تے میں لہ پئیاں وا کیوں تھی گیا ہے غمگین
رو رو کے آدھی خط لکھ چھوڑی میں کو شادی دا تیری نہیں تھے دے توہین اکثر شرفا دیاں شادیاں ویچوا کئی آویندن مسکین رو کے آدھی میں نو تیری شادی دا چاہے او میں پلو بن رہے ماتم سگرا ماتم حسین سارے آنکھوں آئے حسین میلا گوارا کا جڑ ویلے اکبر رونا شروع کیتا ہے پیرا دی سونی داڑی تے ہاتھ رکھیا ہے رو رو کے آدھی یوسف شبیر تے زینب دا کون کافل دے تسکین تیرے آنکھن تے میں لہ پیاوا کیوں تھی گیا ہے غمگین رو رو کے آدھی خط لکھ چھوڑے میں کو شادی دا تیری نہیں تھے دے توہین اکثر شرفا دیاں شادیاں ویچوا کئی آویندن مسکی